اللہ کریم نے ارشاد فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، اللہ نے حضرت ابراہیم نو مال عطا فرمایا، بکریاں بے شمار عطا فرمائیاں، اٹھ بے شمار عطا فرمائے، مجھاں تے گاواں دا حساب کوئی نہیں۔ ادھر اللہ نے فرشتیاں نو مخاطب کر کے فرمایا فرشتیوں جی مولا کے کہنا چاہنا ہے، فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، میں ابراہیم نو اپنا دوست چنیا ہے، اپنا خلیل چنیا ہے۔ فرشتے کہندے نے مولا دوست کیویں نہ بنے، خلیل کیویں نہ بنے، تو انہوں مال جے عطا کیتا ہے، بکریاں جے عطا کیتیاں نے، اٹھ جے عطا کیتے نے، مجھاں تے گاواں جے عطا کیتیاں نے، تائیں تے دوست بنیا ہویا ہے۔ اللہ نے فرمایا نا نا اے گل نہیں جے، اگر تو آنو ایو جی گل نا تسی جاؤ نا میرے دوست کو لو آزمائش لے لوا۔ میرے بھائیوں ایک فرشتہ انسانی شکل اختیار کر کے آیا، اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ آپ بکریاں پہ چران دینے، اٹھ پہ چران دینے، مجھاں تے گاواں پہ چران دینے۔ ایک فرشتہ انسانی شکل اختیار کر کے آیا تے کھیت وچ چھپ کے تے بہ گیا تے اللہ دا ذکر کرنا شروع کر دیتا۔ حضرت ابراہیم اللہ نال بڑا پیار سی، فرشتہ بول کے کہندا ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ دے کناں وچ جوئیں اللہ دے ذکر دی آواز آئی نا، کوئی میرے رب دا بڑا سونا ذکر پیاں کردا ہے۔ آپ نے دائیں ویکھیا بندہ نظر نہ آیا، بائیں ویکھیا بندہ نظر نہ آیا، اگے پیچھے ویکھیا ذکر کرن والا بندہ نظر نہ آیا۔ آپ نے تلاش کرنا شروع کیتا، ویکھیا کھیت وچ ایک بندہ بیٹھا ہویا ہے۔ آپ نے فرمایا میرے اللہ نو تو یاد کیتا ہے، میرے رب دا ذکر تو کیتا ہے۔ فرشتہ جڑا شکل انسانی دے اندر بیٹھا ہے کہندا ہے ہاں میں ذکر رب دا پیا کردا واں۔ آپ نے فرمایا بڑا ہی مزہ آیا ہے، ایک باری پھر سنانا۔ فرشتہ کہندا ہے تسی اللہ دے خلیل ہو، تسی اللہ دے دوست ہو، اگر تانوں ذکر چنگا لگا ہے نا پہلے تے میں اپنی مرضی نال ذکر کیتا ہے، ہن تینوں مال دینا پوے گا، کچھ دے گا تے پھر ذکر سناواں گا۔ آپ نے فرمایا کہ لینا چاہنا ہے؟ فرشتہ کہندا ہے اے ابراہیم اے بکریاں لواں گا تے پھر ذکر سناواں گا۔ آپ نے فرمایا اے ساریاں بکریاں تیریاں نے، ذرا مینو میرے یار دا ذکر سنانا، مینو میرے رب دا ذکر سنانا۔ فرشتہ پھر بولیا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ آپ نے فرمایا بڑا ہی مزہ آیا ہے، ایک باری پھر سنانا۔ فرشتہ کہندا ہے ایویں نہیں سناواں گا، اے اٹھ لواں گا تے تاں سناواں گا۔ آپ نے دوجی باری اٹھنا فرمائے، فرشتے نے پھر رب دا ذکر سنایا۔ حضرت ابراہیم دیاں اکھاں وچ آنسو آ گئے، رو کے
فرمایا تو بڑا سونا اللہ دا ذکر کردا ہے، بڑا مزہ آیا ہے، ایک واری پھر سنانا۔ فرشتہ کہندا ہے پھر کچھ دیویں گا تے سناواں گا، بکریاں میں پہلے لے لیاں، اٹھ تو پھر عطا کر دیتے ہن کچھ اور منگاں گا تے پھر سناواں گا۔ آپ نے فرمایا ہن کے لینا چاہنا ہے؟ فرشتہ کہندا ہے اے اٹھ بھی لواں گا، مجھاں بھی لواں گا تے گاواں بھی لواں گا۔ آپ نے فرمایا مجھاں بھی تیریاں ہو گئیاں، ایک گاواں بھی تیریاں ہو گئیاں، مینوں میرے رب دا ذکر سنانا۔ فرشتے نے پھر رب دا ذکر سنایا، ہن بکریاں بھی دے دتیاں، اٹھ بھی دے دتے، مجھاں تے گاواں بھی دے دتیاں، پیچھے بچیاں کوئی نہیں۔ آپ نے فرمایا پھر ذرا رب دا ذکر سنانا۔ فرشتہ کہندا ہے ہن تو مینوں کے دیویں گا؟ تیرے کول بچیاں کوئی نہیں، تیرے کول شے کوئی نہیں، تے مفت وچ میں سنانا کوئی نہیں۔ آپ نے فرمایا رب دے ذکر کرن والے اے بکریاں بھی تیریاں نے تے اٹھ بھی تیرے نے، گاواں بھی تیریاں تے مجھاں بھی تیریاں نے، تے انہاں نوں چران واسطے تینوں ملازم بھی تے چاہیدا ہے نا، تینوں نوکر بھی تے چاہیدا ہے نا۔ انج کر لیندیاں تو مینوں رب دا ذکر سنا دیتا کری، ہر روز مینوں رب دا نام سنا دیتا کری۔ اے رب دا ذکر سنانا تیرا کم ہے، بکریاں چرانا ابراہیم دا کم ہے۔ وہ انج کر لیندیاں نا، میں تیرے جانوراں نوں چاراں گا، میں تیرے مال دی رکھوالی کراں گا، تے تو مینوں رب دا ذکر سنا دیویں۔ فرشتے دیاں اکھاں چوں آنسو آ گئے، رو کے کہندا اے ابراہیم اللہ واقعی سچ کہندا ہے، تسی واقعی اللہ دے خلیل ہو، واقعی تسی اس قابل ہو، اس لائق ہو کہ اللہ تانوں اپنا دوست آکے۔ فرمایا واتخذ اللہ ابراہیم خلیل۔